میرے تساں دے پیر رب دے حبیب جناب محمد نانا محبوب دا سونا سونا نام آیا میرے محبوب دا مٹھا مٹھا نام آیا ذرا دب نال ذوق نال شوق نال نیکیاں نو کٹھیاں کرن واسطے درجات نو بلند کرن واسطے گناہاں نو معاف کروان واسطے پیار دی بولی بولو جناب محمد نئی نئی سونے دا نام آیا درود پڑھ لو جناب محمد محفل نو معطر کر دیو جناب محمد رب دی رحمت وس جائے جناب محمد گناہ معاف ہو جان جناب محمد صلی اللہ علیہ وسلم دے قلب اطہر تے نازل ہون والا فقیدہ کلام اس بات دا اعلان فرما رہے ہے رب فرمان دینے وَسَارِعُوا إِلَى مَغْفِرَةٍ مِّن رَبِّكُمْ وَجَنَّةٍ عَرْضُهَا كَعَرْضِ السَّمَاءِ وَالْأَرْضِ أُعِدَّتْ لِلْمُتَّقِينَ الَّذِينَ الہ العالمین فرمان دینے خالق کائنات نے اعلان فرمایا رب کائنات اپنے پاک کلام دے اندر اعلان فرما رہے نے ساریو الہ مغفرت اے میرے بندیو دوڑ لا دیو اے میرے بندیو جلدی کر لو اے میرے بندیو دڑکیاں لا دیو اے میرے بندیو جلدی کر لو اللہ سونیا کدھر نو جلدی کریے رب کائنات جی دنیا تے چیز بنڈی جاندی ہوئے لوگ کہیں دنیں جلدی جلدی کرو چول مک جان گے چیز مک جائے گی جلدی کرو ڈرامہ لگے آئے جے ماں گئے تے ڈرامہ ختم ہو جائے گا جلدی کرو دوان صاحب دے اندر لکی رانی سرکس لگیے جلدی کرو ختم ہو جانی ہے دوہاں تنیا دنیا تو بار شو دے کے آ جاؤ اللہ دنیا واسطے لوگ کہیں دینے جلدی کرو ویکنسیاں کھل گئیاں نے جلدی کرو جلدی جلدی درخواستاں جمع کروا دیو اللہ کس بات دے واسطے اپنے بندیانوں کہہ رہے ہیں جلدی کر لو کیڑی چیز گئے اللہ کی بنڈی دے رب کائنات فرمان دینے وَسَارِعُوا إِلَى مَغْفِرَةٍ او میرے بندیو جلدی کرو تھوڑا رب معافیاں پیا ونڈ دے اللہ اللہ رب فرمان دینے جلدی کرو تھوڑا رب معافیاں پیا ونڈ دے جلدی کرو تھوڑا رب معافیاں دے اعلان پیا کر دے جلدی کرو تھوڑا رب مغفرت پیا کر دے جلدی کرو تھوڑا رب معاف پیا کر دے او مسلمانوں اونی دیر تک بندے دے اندر نرمی نہیں ہو آ سکتی جنی دیر تک بندہ اپنے رب کو لو معافی نہ مانگ لے اونی دیر تک معافی منگن دی عادت نہیں ہو پیندی جنی دیر تک رب کو لو معافی منگن دی عادت نہ پہ جائے جیڑا بندہ رب کو لو گناہ دی معافی نہیں منگدا او بندیاں کو لو گناہ دی معافی کی منگے گا رب فرمان دینے وَسَارِعُوا إِلَى مَغْفِرَةٍ مِّن رَبِّكُمْ جَنَّةٍ عَرْضُهَا كَعَرْضِ السَّمَاءِ وَالْأَرْضِ لوگو آؤ معافی مانگ لو اللہ سونیا 301 چک دے لوگ اللہ جٹ پوچھ دینے اللہ پٹے پوچھ دینے اللہ راج پوت پوچھ دینے اللہ سونیا جیڑا تیرے کولو معافی منگے گا انہوں ملے گا کی رب کائنات فرمان دینے جنت عرضها كعرض السماء والارض رب فرمان دینے بندیو معافی منگنا تھوڑا کم گئے
جنت عطا کر دینا عرشاں والے رب دا کم گئے اللہ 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 جنت لب جائے گی معافی منگن نال آؤ میں معافی نامہ دسا نبی کائنات دی سٹیمپ لگیے معافی نامہ نبی کائنات نے فرمایا میں وہ فرمان دینے جیڑا بندہ اللہم انت ربی لا الہ الا انت خلقتنی محبوب کائنات نے فرمایا سید الاستغفار گئے جیڑا بندہ ہر صبح ہر شام سید الاستغفار دا وظیفہ کر دے محبوب فرمان دینے یہ بندہ صبح نو کر لیندہ ہے شام پین تو پہلے پہلے اس بندے نو موت آ جائے گی محبوب فرمان دینے ادھروں جان نکلے گی ادھروں رب کائنات جنت دی سرداری عطا فرما چھڑے گا رب فرمان دینے معافیاں منگن والیاں استغفار کرن والیاں توبہ کرن والیاں اللہ جنت عطا کر دے اللہ وہ کیڑے بندے نے رب کائنات فرمان دینے عدت للمتقین او لوگ متقی لوگ نے اللہ دی او لوگ بندیاں دیاں او متقی بندیاں دیاں صفات کی نے اللہ اکبر کبیرہ اللہ فرمان دینے اللہ زینا اللہ مالک کائنات نے فرمایا او لیڑے لوگ نے سرًا وعلانیہ رب کائنات دی عبادت کر دینے چھپ کے بھی عبادت کر دینے تے او بندے اعلانیہ میں اللہ دی عبادت کر دینے تے خرچ کر دینے میں بو فرمان دینے اللہ زینا ينفقون فی السراء والضراء محبوب کائنات فرمان دینے تنگی آ جائے ترشی آ جائے پریشانی آ جائے تنگ ہاتھ ہو جائے پھر بھی اللہ دے راہ دے اندر خرچ کر دیا کر دینے اللہ دیئے کہ انہاں دیاں خوبیاں نے اور کیڑیاں خوبیاں نے رب کائنات دا قرآن اعلان فرما رہا ہے رب کائنات فرمان دینے او نال نال خرچ کرن دے نال نال اپنا حوصلہ بھی بڑا وڈا رکھ دینے اپنے اندر دلیری بھی بڑی وڈی رکھ دینے والکاظمین الغیظ والعافین عن الناس محبوب فرمان دینے او غصے نو پی جان دینے کسے کو لو غلطی ہو جائے انہوں معاف کر دیا کر دینے اللہ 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 غصے نو پین دے بارے محبوب کائنات دے پیارے علی المرتضیٰ کو لو پوچھیا گیا گل چل دی آئیے آؤ علی المرتضیٰ دے کو لو پوچھن والے بندے نے پوچھیا علی جی کسے بندے کو لو گناہ ہو جائے کدوں تک اس بندے نو معاف کر دینا چاہیے ہے بڑا رائٹ سوال پوچھیا گیا ہے بڑا بدیا سوال پوچھیا گیا ہے پر حال لڑ پیندا ہے کہندا مرن تک میں تیری قبر تے نہیں جاواں گا اج تک میرا تیرا بوا بند ہو گیا ہے میری کبھی تے بھی نہیں آنا میری خوشی تے بھی نہیں آنا علی جی مینوں دس دیو جے کسے بندے کو لو غلطی ہو جائے بھرا کو لو غلطی ہو جائے پتر کو لو غلطی ہو جائے سجن کو لو غلطی ہو جائے دوست کو لو غلطی ہو جائے کسے بندے کو لو غلطی ہو جائے کدوں تک انہوں معاف کر دینا چاہیے ہے حضرت علی المرتضیٰ شیر خدا نے دسیا ہے حضرت پیارے علی فرمان دینے او آن والیا میں تینوں دساں کہ کنی دیر دے اندر انہوں معاف کر دینا چاہیے ہے تو کی پسند کرنا ہے تیرے کو لو گناہ ہو جائے اللہ تینوں معاف کر دے کنہ کی انتظار کرنا ہے ایک کہن والا کہندہ ہے علی سونیوں میں تے کہنا گناہ ہویا ہے دیر نہ لگے عرشہ والا رب میں نو معاف کر دے اللہ اکبر کبیرہ پیارے علی فرمان دینے پھر اللہ والیا انج دا جذبہ رکھ جی میں معافی منگن والیا اللہ کو لو جلدی مانگنا ہے ایمیں جڑا بندہ تیرے بھوئے تے آ جائے انہوں معاف کرن لگیا جلدی کر لیا کر نہیں سمجھیا محبوب کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دسیا
محبوب فرماندے نے میرے صحابہ میں دساں میری امت دے اندر سب تو دلیر بندہ کیڑا ہے, سب تو بہادر بندہ کیڑا ہے, سب تو شجاع بندہ کیڑا ہے. صحابہ فرماندے نے سونیو جڑا بندہ میدان دے اندر کنڈ لا دے وے, سونیو او بندہ جڑا بندہ ڈولیاں دے اندر طاقت رکھدا ہوئے. شجاع بندہ او گئے جن دے ڈولے نظر آندے ہون, شجاع بندہ او گئے جن دی باڈی نظر آندی ہوئے, شجاع بندہ او گئے ہر میدان چ نعرہ مار دے وے کہ لوگ میدان چھڈ کے چلے جان. میں قربان جاواں میرے محبوب نے فرمایا نا نا میرے صحابہ میری امت دا سب تو دلیرو بندہ ہے جنوں غصہ آ جائے تے غصہ پی جائے. والکاظمین الغیظ والعافین عن الناس. محبوب کائنات دے کول آیا مسلم شریف دی روایت گئے, کتاب الادب دے اندر روایت موجود گئے. محبوب دے کول آ کے پوچھدا سونیو مینوں کوئی سرے دی گل سنا دیو. تسی سارے آ کے بیٹھے ہو سوچ دے پے ہوگے مولوی جانا نے گل بڑی کیتی ہے لیکن سرے تک گل کوئی نہیں لا کے گیا, اینڈ تک گل کوئی نہیں لا کے گیا. 100 ہاتھ رسا تے سرے تے گنڈ کوئی نہیں مار کے گیا. آ 100 ہاتھ رسا سرے دی گنڈ دسن لگیا گا. محبوب کولے بندہ کے کہندا سونیو کوئی سرے دی گل دس دیو, کوئی یاد رکھن والی گل دس دیو, سونیو کوئی ٹکانے دی گل دس دیو. محبوب کائنات نے فرمایا لا تغضب لا تغضب آن والیا غصہ نہ کریا کر. کہندا سونیو گل یاد ہو گئی اس تو علاوہ کوئی گل کر دیو. محبوب کائنات فرماندے نے لا تغضب غصہ نہ کر. کہندا سونیو گل یاد ہو گئی ہے ثم ایون اس تو علاوہ دسو. محبوب فرماندے نے لا تغضب. کہندا سونیو گل یاد ہو گئی ہے اس تو علاوہ گل دسو. محبوب فرماندے نے 100 ہاتھ رسا سرے تے گنڈ گئے, ایک چپ گئے تے 100 سکھ گئے. اللہ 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 تیری ایک چپ نے تینوں 100 سکھ دے دینا ہے. 100 ہاتھ رسا تے سرے تے گنڈ. محبوب فرماندے نے لا تغضب غصہ نہ کر. اللہ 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 جیڑی ایت میں پیا پڑھنا گا اس ایت دا شان نزول محدثین نے مفسرین نے کی درج فرمایا. آؤ میں تیری گوش گزار کر دیواں, ذرا ایمان تازہ کر دیو, بہار پیدا کر دیو. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد نہیں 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 مجمع گونجنا چاہیے. اللہ دے نبی دا نعرہ بلند ہونا چاہیے, نبی تے درود دی تسبیح بلند ہونی چاہیے. برکت ہوئے گی مجمع دے اندر بہار پیدا ہو جائے گی. محفل معطر کر دیو سونے دا نام آیا ہے جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کلو آقا اسلام دے قلب اطہر تے نازل ہون والا فقیدہ کلام اس بات دا اعلان فرما رہا ہے. رب کائنات دا قرآن کہہ رہا ہے والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین. اللہ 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 اکبر کبیرہ. ایک دن انج کر کے آل رسول دا ایک شسم چرا گئے, آل رسول دا ایک شہزادہ گئے. بعض مفسرین نے حضرت امام حسین دے بارے گل بیان کیتی ہے لیکن صحیح سند والا جڑا واقعہ ہے حضرت زین العابدین دے بارے واقعہ نقل فرمایا گیا ہے. کہندے نے ایک دن زین العابدین وضو کرنے واسطے بیٹھے نے, انج کر کے وضو کر دے پئے نے. لونڈی وضو کروا رہی ہے, غلام وضو کروا رہی ہے, اوپر کھڑیا ہو کے وضو دا پانی گرا رہی ہے. پیارے حضرت پیارے زین العابدین وضو فرما رہے نے. اللہ اکبر کبیرہ. میں صدقے قربان جاواں زین العابدین
العابدین وضو کر دے پے نے لونڈی دے ہاتھ دے اندروں پیالہ چھٹ جاندا ہے لونڈی دے ہاتھ دے اندروں لوٹا چھٹ جاندا ہے لونڈی دے ہاتھ دے اندروں آلہ چھٹ جاندا ہے ادھروں آلہ چھٹیا ہے نیچے بیٹھے آل رسول دے چشم و چراغ زین العابدین علی بن حسین دے آکے حضرات دی کر رخساراں تے وج جاندا ہے ادھروں خون دا فوارہ نکلدا ہے تبھی عمر کا غصہ آ جاندا ہے حضرات تبھی عمر کا کوئی غلطی ہو جائے تے غصہ آ جاندا ہے اللہ اکبر کبیرہ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ کو دے بیٹے زین العابدین جنہاں نو بیمار کربلا کھیا جاندا زین العابدین انہاں نو حضرات دی کر زخم آیا ہے ادھر غصہ اکھاں دے اندر آ گیا ہے لونڈی وضو کروا رہی ہے غلام وضو کروا رہی ہے نوکر وضو کروا رہی ہے غصہ دیکھیا اکھاں دے اندر ادھروں غصہ دیکھیا ادھروں رب دا قرآن پڑھنا شروع کر دیتا ہے رب دے قرآن دی تلاوت کی تھی والکاظمین الغیظ حسین دے بیٹے جی میرے سردار جی زین العابدین جی اللہ دا قرآن کہندا پیا والکاظمین الغیظ جڑے اللہ والے گندے نے گسیاں نو پی جایا کر دینے میں قربان جاواں جنہ اکھاں دے اندر غصہ گیا انہ اکھاں دے اندر پیار آ گیا ہے جنہ اکھاں دے اندر انتقامی نظام نظر آ رہا ہے انہ اکھاں دے اندر معافی دا درد نظر آ رہا ہے ادھروں نبی کائنات دے پیارے اس حال دے پیارے چشم و چراغ نے اللہ اکبر کبیرہ قرآن دی آیت سنیے ادھروں اکھاں دے اندر نرمی آ گئی ہے وہ ایک چک دیا باسیا قرآن تے عمل کرنا نہیں تے اور کنے کرنا ہے قرآن تے اینا نے نہیں عمل کرنا تے اور کنیا کرنا ہے اے تے اونے جڑے قرآن دی خاطر اپنے آپنوں نیزیاں تے چڑھا کے چلے گئے نے اے تے اونے جنہ نے اپنا تن من دل آقا علیہ السلام دے دین تو قربان کر دیتا ہے میں تائیں تے پیار تے محبت دینال انہاں دے بارے غلامی دا سہرہ انج کر کے پاؤنا گا میں نوکر میں نوکر آل صحاب دہاں میں نوکر میں نوکر آل صحاب دہاں کرا ذکر دعان دا گلی گلی نعرہ تکبیر نعرہ تکبیر شان اہل بیت زندہ شان صحابہ زندہ حضرت مولانا قاری عثمان غنی صاحب اللہ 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 میں بیدار کرنا چاہنا میں دسنا چاہنا آل رسول تو مڈ بجیا آج دا حضرات دی وکار کیوں نہ میں نغمہ دے کے اپنا بھی حصہ باندھا جاواں میں نوکر او میں نوکر او تو نوکر آل صحاب داہیں او میں نوکر آل صحاب داہاں کرا ذکر دعان دا گلی گلی کرا ذکر دعان دا گلی گلی ابو بکر عمر عثمان حیدر ابو بکر عمر عثمان حیدر نال شیر خدا ہے علی علی نال شیر خدا ہے علی علی اللہ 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 جملہ میں کر لگیا گا پورے پاکستان دے اندر میں نے گناہگار نو بڑا داد دیتا ہے اس جملے نے لیکن میں دیکھنا گا آج میری برادری جنہ اندر میں کھیڑنا سکھیا جنہ اندر میں بولنا سکھیا جنہ اندر میں چلنا سکھیا جنہ اندر حضرات دی کر صبرنا سکھیا جنہ دے اندر حضرات دی کر پڑھنا سکھیا آج انہاں نے میں نے کنی داد دینی ہے سارا جگ میں نے داد دے میں نے اونا پیار نہیں نظر آئے گا جڑا پیار آج 301 چک والے ہو میرے ابو دے سامنے جمعہ پہنے والے ہو تھوڑا داد دینا میں نے نظر آئے گا میں اللہ دی قسم چوک کے کہنا میں جملہ پڑھاں گا جے تیرا ایمان تازہ کوئے تو اللہ دی توحید نو بیان کرے سبحان اللہ دی صدا بلند کرے میں نے انج لگے گا جی میں میرے باپ نے میں نے تھاپی دے
دے چھڈیے مینوں انج لگے گا جنہیں میرے بابل دی روح نے مینوں خوش ہون دا پیغام دے چھڈیا ہے میں ایک جملہ کہن لگیا گا میں نوکر آل صحاب دا کرا ذکر دعاں دا گلی گلی ابو بکر عمر عثمان حیدر ابو بکر عمر عثمان حیدر نال شیر خدا ہے علی علی اے نعرے ساڈے دس دینے اے نعرے ساڈے دس دینے اصحاب دلاں وچ بس دینے اللہ اللہ جندے جندے دل چ وس دینے ہاتھ چوک کے کہے گا اے نعرے ساڈے دس دینے ہاں نعرے ساڈے دس دینے اصحاب دلاں وچ بس دینے تکبیر نعرہ تکبیر شان صحابہ شان اہل بیت حضرت مولانا قاری عثمان غنی صاحب اللہ زندہ باد حی القیوم میرے اللہ دی ذات کل من علیہا فان فنا ہو جان والے اے نعرے ساڈے دس دینے اے نعرے ساڈے دس دینے اصحاب دلاں وچ بس دینے اس گل تو منکر نس دینے اے سن کے منکر نس دینے ایک نعرہ لگا دیو گلی گلی ایک نعرہ لگا دیو گلی گلی میں نوکر ہاں نوکر آل صحاب دا کرا ذکر دعاں دا گلی گلی میں صدقے قربان جاواں اللہ اکبر کبیرہ بی بی پردی والکاظمین الغیظ غصہ پی جاندے نے حضرت امام حسین اسے ویلے غصہ حضرت زین العابدین اسے ویلے غصہ پی گئے اگے بی بی نے سوچیا بعض دفعہ بندے دا غصہ ٹھنڈا ہو جانا ہے تھوڑی جی دیر تو بعد پھر پارا چڑھ جانا ہے جنہیں میں تو کہنے موقع نہیں ہون تیرے کلو بدلہ لینا جدو موقع آیا میں جاڑ تھلے رکھ کے تینوں چت کے رکھ دیواں گا موقع نہیں ہون تیرے کلو بدلہ لینا جدن میرا دند پیا میں تینوں پی کے رکھ دیواں گا بی بی نے آکھی آج معاف کر دیتا غصہ پی لیا ہو سکتا تھوڑی دیر بعد کوئی ہور غلطی ہووے امام صاحب میرے کلو بدلہ لے لین نالی رب کائنات دے قرآن دی اگو ایدہ تلاوت کر دیتی فرمایا واللہ فینا نناس اللہ والے جڑے ہوندے نے او غصہ ہی پیندے نہیں بلکہ معاف بھی کر چھڑ دینے اللہ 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 اج میرا تیرا غصہ کیے 301 چک دے باسیا میری آنکھاں دے سامنے جنہ دیاں 30 سال دیاں لڑائیاں نہیں مک دیاں پیاں میری آنکھاں دے سامنے ہو گئے جنہ دے 50 سال دے رولے نہیں حل ہوندے پے اے وجہ ہے اس پنڈ تو رزق اٹھدا جا رہا ہے اے وجہ کہ رب دی رحمت اٹھدی جا رہی ہے اے وجہ کہ برکت اٹھدی جا رہی ہے اے وجہ پتر قتل کر دے نظر آ رہے نے اے وجہ کہ قتل و غارت اس پنڈ دے اندر جا رہی ہے حضرات دیو کر میں پورے ملک دے اندر رہنا گا لیکن اس پنڈ دے اندر جس طرح دے قتل ہو گئے نے خدا دی قسم خون دے آنسو نو دل کر دے حضرات دیو کر کی ہو گیا مسلمانوں کدھر چلے گئے ہو آؤ رب کائنات دا قرآن اعلان فرما رہا ہے محبوب کائنات دی آل دا چشم و چراغ دا خوبصورت ستارہ زین العابدین سن دے جا رہے ہیں بی بی نے آکھیا معافی مل گئی ہے غصہ ختم ہو گیا ہن اگوں کی کہندی ہے کہندی واللہ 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 لا واللہ یحب المحسنین
جیڑے اللہ والے ہویا کر دینے گسیاں نو پی جایا کر دینے وہ اپنے گسیاں نو پیندے ہی نہیں بلکہ انہاں تے احسان کر دینے اللہ احسان کرن والے نو پسند کر دے اللہ کو اکبر کبیرہ مجلس اوکا وضو مکمل نہیں حضرت زین العابدین نے اسے جگہ تے بیٹھ کے آکھیا بی بی آج تو بعد غلام نہیں زین العابدین نے تینو آزاد کر دیتا ہے اللہ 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 غصہ پی جان والے معاف کرن والے انو اللہ پسند کر دے میں تیرے کلیجے نو ہاتھ پان لگیا نبی کائنات دی مسجد دے اندر لے کے جان لگیا آؤ نظرہ ایمان تازہ کر دیو میرے اور تسان دے پیر و مرشد جناب محمد جناب محمد جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ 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 مسجد نبی دے اندر بیٹھے نے میرے نبی دے یار بھی کول بیٹھے نے آقا علیہ السلام دی محفل سجی بیٹھی ہے اللہ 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 کندی محفل سجی ہے جیڑا جتھے جاندا محفل سجا لیندا ہے جیڑا جتھے بیندا اوتھے موگا نو نار لا لیندا ہے جن دے بارے میں تے پیار دی بولی بولنا گا آمینہ بی بی آمینہ بی بی آمینہ بی بی آمینہ بی بی تیرا لال سونا ہے جنوں جنوں سونا لگدا ہاتھ چوک کے کہہ دے سبحان اللہ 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 آمینہ بی بی آمینہ بی بی تیرا لال سونا ہے لال سونا ہے تیرا لال سونا ہے اعلیٰ وقار والا اعلیٰ وقار والا شیریں گفتار والا اعلیٰ وقار والا شیریں گفتار والا آیا ہے جولی بے مثال سونا ہے آمینہ بی بی آمینہ بی بی تیرا لال سونا ہے لال سونے دا کردار کیے بے کساں تے دکھیاں دے درد بڑھوندا ہے آج جیڑا جملہ پڑھن لگیا اے جملہ تھونوں اگلے پروگرام تک تنگ کرے گا میری تقریر دا پورا خلاصہ جملہ گئے بے کساں تے دکھیاں دے درد بڑھوندا ہے توجہ میرے وال ہوئے گی جملہ میرا کھچ کے لے جائے گا تیرے کلیجے نو اللہ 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 بے کساں تے دکھیاں دے درد بڑھوندا ہے ہاں بے کساں تے دکھیاں دے درد بڑھوندا ہے گٹھڑی بڈڑی مائی دی سر اتے چوندا ہے گٹھڑی بڈڑی مائی دی سر اتے چوندا ہے ایک چک دے باسیا دکھا مینو اللہ دی دھرتی تے کوئی انجدا اگے اگے گالاں کٹدا جا رہا ہوئے تے پیچھے پیچھے پہاڑ کوئی چکدا ہوئے اللہ اکبر کبیرہ میرا کائنات دا امام بڈڑی دی بٹھڑی اپنے سر تے چکی جا رہا ہے نال اماں دیاں گالاں سنی جا رہا ہے لیکن لا تغضب میرے نبی نے غصہ نہیں کیتا اللہ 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 گد بے کساں تے دکھیاں دے درد بڑھوندا ہے گٹھڑی بڈڑی مائی دی سری اتے چوندا ہے ہس ہس کے بار چاوے ہس ہس کے بار چاوے توڑ پچا کے آوے ہس ہس کے باہر چاوے توڑ پچا کے آوے رکھدا غریباں دا خیال سونا ہے رکھدا غریباں دا رکھدا غریباں دا رکھدا غریباں دا خیال سونا ہے رکھدا غریباں دا خیال سونا ہے آمینہ بی بی آمینہ بی بی تیرا اور سارے کہہ دیو آمینہ بی بی تیرا لال سونا ہے صبح نو میرے ساتھی پوچھن بریلوی پائی پوچھن مولوی سنا اللہ دا پتر آیا کی دس کے گیا دسیا جی انہوں نے کہہ کے گیا آمینہ بی بی تیرا آمینہ بی بی تیرا
لال سونا ہے لال سونا ہے تیرا لال سونا ہے جاگ باغ گلیم سعدیہ گن تیرے آ گیا محبوب خدا دا تیرے ویڑے آقا نو چیندی گوسی آقا نو چیندی گوسی رج رج کے بیندی گوسی آقا نو چیندی گوسی رج رج کے بیندی گوسی پایا ہے جولی بے مثال سونا ہے آمینہ بی بی تیرا لال سونا ہے تیرا لال سونا ہے جنوں میں لگئی سارے جہان دی سرداری ایویں سرداریاں نہیں لب دیاں پتھر کھا کے دعاواں دینیاں پیندیاں نے ایویں سرداریاں نہیں لب دیاں او کھیرا کھا کے دعاواں دین والے بڑے لبن گے لیکن پتھر کھا کے جن نے دعاواں دتیاں نے انہوں محمد رسول اللہ ایویں سرداری نہیں لب دی معاف کرن لا لب دی ہے ان دے رتبے نہ کوئی تولے وہ کوئی تول سکتا ہے وہ کہندے نے بھابی کہندے نے بڑے بھائی جنہ قدر کرو میں اللہ دی قسم کہنا وہ سارا جگ مل کے بھی اوندا مقابلہ کر سکدا ان دے رتبے نہ کوئی تولے ہاں ان دے رتبے نہ کوئی تولے ان دی کیڑا ریس کرے ان دی کیڑا ریس کرے جن دے لبایو تے رب بولے ان دی کیڑا ریس کرے جن دے لبایو تے رب بولے سارا جگ جندہ دیوانہ اور جیڑا جیڑا دیوانہ کہہ دے سبحان اللہ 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 بھول جاندے ہو سارا جگ جندہ دیوانہ میرے استاد محترم مولانا طارق صاحب بیٹھے نے اللہ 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 مولانا عالم دین صاحب دے بیٹے اللہ اکبر کبیرہ میں اینا کولے لکھنا سکھیا ہے میں اینا کولے نورانی قیدہ پڑھنا سکھیا ہے میں اینا کولے الف بیتے سے سکھیے میں اینا کولے حضرات دی کرہن سے لکھنے سکھے نے آج اینا دے سامنے میں گناہگار شہادت سمینا پیا بے کہنا کہے سارا کریڈٹ انہاں نو جانا گئے میری ساکھ تے بنیاد انہاں نے رکھی گئے میں جملہ کہنا چاہنا ہاں دعا لینا چاہنا اپنے استادہ کولو سارا جگ جندہ دیوانہ سارا جگ جندہ دیوانہ جندے اسی لڑی لگیاں سارا جگ جندہ دیوانہ اور سارا جگ جندہ دیوانہ ان دی کیڑا ریس کرے ان دی کیڑا ریس کرے جندہ نات خان رب جانا اللہ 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 رب دے قرآن دے اندر قرآن دی آیت پڑھدا پیا تیرے کلیجے تک پیغام دینا چاہنا رب کائنات فرماندے نے والکاظمین الغیظ والعافین عن الناس مجمع سجیا پیا ہے نبی کائنات نے فرمایا میرے صحابہ ہنے ہنے بندہ مسجد نبوی وچ داخل ہوئے گا ہنے ہنے بندہ کتھے کتھے اللہ جڑے نہیں بول دے پے انہاں نو لے جاؤ تھے جڑے بول دے نہیں اللہ انہاں نو پہلے لے جا کتھے کتھے مسجد نبی دے اندر میرے نبی دی محفل سجیے لے چلا کیوں سادی میری الفت مدینے سے یوں ہی نہیں میرے آقا کا روضہ مدینے میں ہے میری الفت مدینے سے یوں کی نہیں میرے آقا کا روضہ مدینے میں گئے میں مدینے کی جانب نہ کیسے کھچوں
میرا دین اور دنیا مدینے میں ہے اللہ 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 میرے سناؤں دا حق ادا نہیں کر رہے اللہ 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 میں گل اگے چلاواں آقا علیہ السلام انج کر کے مسجد نبی دے اندر بیٹھے نے محبوب فرماندے نے صحابہ ہنے ہنے ایک بندہ مسجد داخل ہوئے گا ہنے ہنے بندہ مسجد دے اندر وڑے گا جیڑا بندہ ہن مسجد چ وڑے گا جس بندے نے دنیا تے جنتی دیکھنا ہووے اونوں ویکھ لوے ہائے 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 جن نے جنتی ویکھنا ہوئے انہوں بیک لوے ایک چک دیا باسیا نبی کائنات نے نگل آکھیے سارے صحابہ نے اکھاں دے کیمرے بھوے تلا چھڑے نے سارے صحابہ ٹک ٹکی دے نال دیکھ دے پہنے ایک بابا بکل جی مار کے انج کر کے بکل ماریے ایک ہاتھ دے اندر جتی پکڑیے تے جتی پکڑ کے مسجد نبی دے دروازے چ داخل ہوندا پیا ہے ہر صحابی ویکھ کے پیار دیاں نگاہاں نال کہندا کڈا چنگا ہی ایندے تے کڈا رب دا کرم ہے تیریاں میریاں تے نظراں خراب ہو گئیاں نے میری تیری تے میموری خراب ہو گئی ہے اسی سمجھنے ہاں جس بندے نال 10 گاڑ ہون اوندے تے رب دی بڑی خیر ہے جس بندے دی گڈی تے لائٹ چلدی ہوئے اوندی اچھی پوسٹ ہوئے اوندے تے رب دی بڑی خیر ہے کملیا میں تینوں دساں کنا تے رب دی خیر ہے میں تینوں دساں کنا تے رب دا کرم گئے محبوب نے فرمایا ہنے بڑھے گا دیکھ لو صحابہ نے دیکھیا دوسرے دن پھر کچہری سجی محبوب دی محفل لگی اللہ اکبر کبیرہ آقا علیہ السلام نے فرمایا صحابہ ہنے ہنے ایک بندہ مسجد بڑھن لگیا ہے جن جنتی ویکھنا کوئی انہوں ویکھ لوے دوسرے دن پھر آکھیا تیسرے دن پھر آکھیا اللہ اکبر کبیرہ صحابہ دے اندر دو بندے جسوسی کرنے آتے نکل پئے دیکھیے بندہ کیڑا کارنامہ کردہ ہے ریلدہ زمین تے گئے رب کائنات دے نبی جنت دی ٹکٹ دندے پئے نے پریا زمین تے پھر دہ ہاتھ جو جتیاں پھڑیاں نے رب کائنات نے جنت دیاں سب تو پہلے پوچھنے کیویں آئے ہیں اے نہیں پوچھ دے کھانا کیے نبی دے یاراں دا طرز عمل اے ہویا کردا سی جیڑا بوئے تے آندا پہلے انہوں کھانا پوچھیا کر دے بعد انہوں کہندے ہاں کس کم آیا ہے سجن جہان لگے نے کہندا یار بیلیو آئے سو کس کم واسطے آئے کہندا یار جے تو پوچھ لیا تے پھر تینوں دسن لگیاں تینوں دسنیا کس واسطے آیا اسی نبی کائنات دی محفل چ بیٹھے سا محبوب کائنات نے فرمایا جس بندے نے جنتی بندہ ویکھنا ہوئے اینوں ویکھ لاؤ کیڑا کارنامہ کرنا جویں دی نماز تو پڑھنا اوویں دی اسی پڑھنے ہاں جویں دیاں نیکیاں تو کرنا اوویں دیاں میں کرنا گا جویں دے تیرے عمل نے اوویں دے ساڈے عمل نے تیرے اندر کوئی خوبی نہیں دیکھی تیرے اندر کوئی اجندا نسخہ نہیں دیکھیا جیڑا نسخہ تیرا نظر آئے تینوں جنتی کے اس بات تے کیا جا رہا ہے اللہ اکبر کبیرہ ایک چک دے باسیو خدا دی قسمیو نبی دے یاراں دے دل بھی کڈے پاک نے نبی دے یاراں دے دل بھی بڑے صاف نے اج دے کئی حکیم دیکھے نے جڑے نسخے نال ہی لے کے مر جاندے نے اج دے کنے ڈاکٹر دیکھے نے حضرات دی کر جڑے بندے اپنی میڈیسن دے نسخے نال ہی لے کے جاندے رہندے نے میں کنے بازیگر دیکھے نے جڑے ہڈیاں جوڑن والے ہڈیاں جوڑن دے نسخے نال ہی لے جاندے نے دیکھ نسخہ دا دنیا دا نسخہ نہیں جنت لین دا نسخہ نبی کائنات دے یار نے بخل نہیں کیتا کہنا نسخہ لینا چاندے ہو جی نسخہ لینا چاندے ہو میری جسوسی کرنا ہے سی جی جسوسی کرنا ہے سی میں قربان جاما جسوسیاں میں نیک نے آج میری تیری جسوسی کیے کسے دی عزت نو تکن لگیا میری تیری جسوسی گئے کسے دی عزت نو تار کرن دی میری تیری جسوسی گئے کسے دے مال نو ہاتھ پان دی میری تیری جسوسی گئے اور میں قربان جاما نبی دے یارہ تو جڑے جسوسی کر دینے تے نیکیاں دی جسوسی کر دینے اللہ اکبر کبیرہ نبی کائنات دا یار نسخہ دسن لگے ہے اللہ اکبر کبیرہ کہندہ سونیوں آؤ میں دسا میں دنیا تے پھر دا جنتی نبی کائنات نے آکھے ہے جی باقی آکھے ہے کہ مینو آقا علیہ السلام نے واقعی آکھے ہے کہندہ کہاں اس نبی دے صحابی دیاں کھچ پانی آ جاندہ ہے رو کے کہندہ
اللہ میں تیرا کیویں شکریہ ادا کراں اللہ مینوں تے زمین تے چلن دا ول نہیں تے مینوں اپنی جنتاں دا مالک بنا لیا ہے اللہ میں قربان جاواں تیریاں حکمتاں تو کہندے نے یار تیرے اندر نیکی کیڑی پائی جاندی ہے کہندا سارے دن نمازاں پڑھدا نیکیاں کرنا ہے لیکن جڑے جڑے لوگ میرے نال دھکا کردے نے جڑے جڑے لوگ میرے نال زیادتی کردے نے جڑے جڑے لوگ میرے نال وعدہ کردے نے جڑے جڑے لوگ مینوں دھوکا دیندے نے میں رات نو بستر تے سون لگیا کہنا اللہ گواہ ہو جا جنہاں نے مینوں ناراض کیتا ہے اللہ میں انہاں ساریاں نو معاف کر دیتا ہے اللہ عرشاں تے بیٹھ کے تو مینوں معاف کر دے اللہ عرشاں تے بیٹھا تو مینوں معاف کر دے کہندا مینوں لگدا میری اے نیکی ہے جڑا میں لوکاں نوں معاف کر دینا لوکاں واسطے دل نوں صاف کر دینا ہے اللہ نے میرے واسطے جنت پکی کر دیتی ہے اللہ اکبر کبیرہ آؤ آخری گل کریے تے اپنی بات نوں ختم کریے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد پڑھ لو درود جناب محمد صلی اللہ علیہ وسلم شاید زندگی دے اندر پھر موقع نہ ملے میرے گناہگار دی زبان چو سونے دا نام آئے تے تسی درود نہ پڑھو اللہ اکبر کبیرہ حضرات تے دیو کار آہو نا میں تھونوں ہن مکے دے اندر لے جاواں اج میں تینوں تیری غیرت یاد کرواواں اج میں تینوں کہنا میری نسل ہو گئی ہے اللہ اللہ ذرا بہار پیدا کر دیو میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے قلب اطہر تے قرآن نازل ہویا ہے رب فرماندے نے والکاذبین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین اللہ پسند کر لیندا ہے معاف کرن والیاں نوں غصہ پین والیاں نوں اللہ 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 اج نبی کائنات آ رہے نے مدینے چ مکے نوں فتح کرن واسطے آ رہے نے مکے نوں فتح کرن واسطے 10,000 دی فورس لے کے آ رہے نے 10,000 دا صحابہ دا لشکر لے کے آ رہے نے صحابہ نے تلواراں باہر کڈ لیاں نے تے صحابہ اپنی زبان چ پتہ کی کہندے نے الیوم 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 یوم الملحمہ لوکو بدلے لین دا دن آ گیا انتقام لین دا دن آ گیا جنہاں نے مکے چو کڈیا سی مکے چو کڈن دا دن آ گیا جنہاں نے ظلم کیتے سی اج انہاں تے ظلم ٹھاون دا دن آ گیا میں صدقے قربان جاواں ایک چک دے باسیا اے آوازاں نبی کائنات دے کناں چ پے گئیاں کندے کناں دے اندر جنوں رب رحمت للعالمین کہندا ہے جنوں رب شفیع المذنبین کہندا ہے جنوں رب کائنات نے رحمت للعالمین آکھیا ہے میرے رحیم نبی کریم نبی شفیع المذنبین نبی رحمت للعالمین دے کناں چ آواز پئی ہے میرے محبوب نے فرمایا نہ صحابہ انج نہ کھو سونیوں پھر کی آکھیے محبوب فرماندے نے انج آکھو الیوم یوم المرحمہ لوکو اج رحم کرن دا دن آ گیا اج معاف کرن دا دن آ گیا اج بیماراں نو اج دشمناں نو معاف کرن دا دن آ گیا اج زخمیاں دے زخماں تے محبت دیاں پٹیاں کرن دا دن آ گیا صحابہ نے نیویاں پائیاں نے کہندے نے سونیو بدلے لین نو بڑا دل کردا ہے جنہاں نے بلال نو کولیاں تے لٹایا اج انہاں نو کولیاں تے لٹان نو جی کردا ہے جنہاں نے تھوڑے گل چ صافے پائے نے اج انہاں دے گلاں چ صافے پان نو دل کردا ہے سونیو جنہاں نے آلے یاسر نو ذبح کیتا ہے اج انہاں نو ذبح کرن نو دل کردا ہے محبوب فرماندے نے بدلہ لینا ہے جی بدلہ لینا ہے پھر چند شرطاں ملحوظ خاطر رکھ لو کی شرطاں نے محبوب کائنات نے فرمایا الکسلاگی فہو آمن جڑا بندہ اسلحہ سٹ کے بھج جائے ان دے پیچھے نہیں جانا ان کچھ نہیں کہنا ان امن دے دینا ہے ٹھیک ہے محبوب دے
فرمایا من دخل دار ابو سفیان جڑا بندہ ابو سفیان دے گھر وڑ لگ جائے سارے اسلام دا سب تو بڑا دشمن حضرت ابو سفیان جڑے ہجے تک مسلمان نہیں کوئے محبوب فرماندے نے جڑا ساڈے دشمن دے گھر چ وڑ جائے فہو آمین انہوں بھی کچھ نہیں کہنا جڑا بیت اللہ چاہ جائے انہوں بھی کچھ نہیں کہنا جڑا اپنے گھر دا بوا آہ بند کر لے انہوں بھی کچھ نہیں کہنا میرے صحابہ بچیاں نو بھی کچھ نہیں کہنا بوڑھیاں نو بھی کچھ نہیں کہنا عورتاں نو بھی کچھ نہیں کہنا ایک چک دے باسیا نبی دے یاراں نے نیوی پائی تے نال آکھیا سونیو سیدھی طرح کیوں نہیں کہندے کسے نو بھی کچھ نہیں کہنا ہائے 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 کیوں نہیں کہندے سیدھی طرح کسے نو کچھ نہیں کہنا صحابہ فرماندے نے محبوب کائنات نے فرمایا ہاں اج کسے نو بھی کچھ نہیں کہنا اللہ اکبر کبیرہ انہاں اندر کون نے انہاں چو نے جنہاں نے محبوب دے گندی اوجری سٹی ہے انہاں چو نے جنہاں نے نبی کائنات دیاں بیٹیاں نو طلاقاں دتیاں نے انہاں چو نے جنہاں نے نبی کائنات دی بیٹی فاطمہ دے چہرے تے تھپڑ مارے نے انہاں چو نے جنہاں نے نبی کائنات دی زینب نو ذبح کیتا ہے انہاں چو نے حضرات دی وقار جنہاں نے نبی کائنات دے جلد دے اندر کوڑے پائے نے انہاں چو نے جنہاں نے روندے ہویا نبی کائنات نو مکے تو نکلن تے مجبور کر دیتا ہے انہاں چو نے جنہاں نے نبی کائنات تے قاتلانہ حملے کیتے نے انہاں چو نے جنہاں نے شیب ابی طالب دے اندر نبی کائنات نو 2.5 سال بھوک دے اندر رہن تے مجبور کر دیتا ہے انہاں دے اندر او نے جنہاں نے بلال نو تپ دیاں ریتاں تے لٹا دیتا ہے انہاں دے اندر او نے جنہاں نے نبی کائنات دے آل یاسر نو ذبح کر دیتا ہے انہاں چو نے جنہاں نے مائی زنیرہ دیاں کھچ تکلے بھیر دیتے نے گرم کر کے انہاں دے اندر او لوگ نے جنہاں نے نبی کائنات دے پیارے خبیب جیسے انو مکے دے چوک دے اندر پھانسی دے دیتا ہے محبوب کائنات دے صحابہ کہندے نے سونیوں سیدھی طرح کیوں نہیں کہندے کسے نو بھی کچھ نہیں کہنا محبوب کائنات نے فرمایا ہاں صحابہ کسے نو بھی کچھ نہیں کہنا آقا علیہ السلام دے کول ایک بندہ آیا ہے کہندہ محبوب مینوں معاف کر دیو محبوب فرماندے نے تو کون ہے کہندہ سونیوں میں واشیاں محبوب کائنات نے فرمایا واشی تو اوہی ہے جن نے میرے چاچے حمزہ نو نیزہ مارے ہے جی جی میں اوہی ہاں کیویں آیا کہندہ سونیوں معافی منگل واسطے آیا محبوب کائنات فرماندے نے واشی تو معافی مانگ لئیے میں محمد نے چاچے دا قتل معاف کر چھڑے ہیں آئے گئے آن والی آئی محبوب مینوں معاف کر دیو اج بہن بوئے تے آ جائے تو معاف کرنے واسطے تیار نہیں ویر بوئے تے آ جائے روندا بوئے تو خالی مر جانا ہے تو انہوں معاف کرنے واسطے تیار نہیں آج کوئی فقیر تیرے بوئے تے بھیک منگل واسطے آ جائے ٹھڈے مار کے انہوں بوئے تو جدا کر دینا ہے جنہ میں تو کلمہ پڑھے ہے اس نبی دا کردار کیے بی کہندی سونیوں مینوں معاف کر دیو میں بو فرماندے نے میں معاف کر دیتا ہے تو کون ہے کہندا سونیوں میں ہندا ہاں اللہ اکبر کبیرہ ادھروں بولی میرے نبی دیاں اکھاں چ پانی آ گیا محبوب رو کے کہندے نے ہندا تو ہی ہے جن نے میرے چاچے دا کلیجہ کڈ کے چبایا تو ہی ہے جن نے میرے چاچے دیاں اکھاں کڈ کے نک لا کے کان اتار کے ہونٹ اتار کے زبان باہر کڈ کے اوندا پہار بنا کے اپنے گلے دے اندر پایا سی جی جی سونیوں میں اوہی ظالم محبوب جی کہندے نے کیویں آئی ہے محبوب میں معافی منگل واسطے آئی ہاں محبوب کائنات نے فرمایا جا ہندا میں چاچے دا موسلا کیتا تینوں معاف کر چھڈیا والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین محبوب سیدھی طرح کیوں نہیں کہندے میں سارے انو معاف کر دیتا کسے نو کچھ نہیں کہنا آن والا کام ہے محبوب مینوں معاف کر دیو محبوب نے فرمایا معاف کر دیتا کہندا سونیوں معاف کر دیتا ہی مینوں پوچھیا نہیں میں ہے کون محبوب کائنات دے صحابہ فرماندے نے انہیں منہ دے اگے چادر لئیے
نبی کائنات نے فرمایا چادر پر ہٹا. ادھروں انہیں چادر ہٹائی ہے, خدا دی قسم میرے نبی دیاں کھچ پانی آ گیا. حدیث دے اوراق ہن بھی موجود نے. نبی کائنات دیاں اکھاں ڈل پئیاں, میرے نبی کائنات دیاں اکھاں چ آنسو آ گئے. محبوب کائنات رو پے. محبوب فرماندے نے حبار بن اسود, جی جی میں حبار بن اسود ہاں. میری دھی نو نیزہ تو ماریا, جی جی میں ماریا. میری بیٹی دے پیڑ نو چاک تو کیتا ہے, جی جی میں کیتا ہے. میری بیٹی دی امید نو ضائع تو کیتا ہے, جی جی میں کیتا ہے. میری بیٹی دا قاتل ہے, جی جی میں قاتل ہاں. کی لین آیا سونیا معافی منگل واسطے آیا. ایک چک دیا باسیا میں کتھوں لفظ لے کے آویں بیان کرنے والے. میں بو فرماندے نے حبار دنیا گواہ, میں کائنات دے لوگاں نو دسنا چاہنا اج محمد نے تھی دے قاتل نو بھی معاف کر چھڈیا ہے. اللہ اکبر. بھین بوئے تے آ جائی حصہ لین واسطے لے کے جانا تے بعد چ بوئے تاں وڑی پکا پکا بوہا باندھے. میرے پنڈ دے اندر کنیاں بھیناں نے جڑیاں اپنی جائیداد مجبوری دی وجہ تو بھراواں دے نال لا کے گئیاں. رزق دے اندر برکت نہیں پیندی, کیویں پے جائے؟ او دنیا دے نسخے ازمائے نے, او چوہے مار گولیاں ازمائیاں نے, اس پیغمبر دی حدیث بھی ازما کے ویکھ. اس نبی نے آکھیا ہے رشتہ داری نو ملاونا معاف کرنا تھوڑا کام ہے, عمر تے رزق لمحہ کر دینا بہتا کر دینا عرشاں والے رب دا کام ہے. محبوب دے کول آیا ہے, محبوب فرماندے نے حبار میں تینوں معاف کر دیتا ہے. 10,000 دا لشکر ہے اگے پیچھے کھڑا ہویا ہے, 2,000 دا مجمع محبوب کائنات دے سامنے گیا. اشارہ ہونا سی, گردنہ تن تو جدا ہو جانیاں سی. سارے لوگ نبی کائنات دے سامنے منہ نیویں کر کے کھڑے نے. محبوب فرماندے نے بولو اج میرے تے کی توقع کر دیو, اج میرے تے کی امید کر دیو. ساریاں نے مجمع دے اندر بول کے آکھیا انت کریم ابن کریم ابن کریم ابن کریم, انت کریم ابن کریم ابن کریم. فرمایا تو آپ عزت والا ہے, تیرا باپ عزت والا ہے, تیرا دادا عزت والا ہے. اسی معافی دا مطالبہ کرنے ہاں. میں قربان جاواں رب دا قرآن اس بات دا شاہد ہے. اس جگہ تے میرا پیغمبر کھڑے آئے, جس جگہ تے نبی کائنات تے گندی اوجری سٹی گئی ہے, اس جگہ تے کھڑ کے انہاں لوکاں نے معافی دا مطالبہ کیتا ہے. اگوں محبوب کائنات نے آسمان وال انگلی اٹھا کے آکھیا لا تسریب علیکم اليوم. اللہ یوسف نے اپنے بھراواں نو معاف کیتا سی, میں دھیاں دے قاتلاں نو معاف کر چھڈیا. اللہ اللہ اللہ. ادھروں محبوب دے کولوں معافی نامہ ملی آئی, عزت ملن لگی ہے. 2,000 بندے دیاں اکھاں چ آنسو آ جاندے نے تے رو کے کی کہندے نے اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمدا عبدہ ورسولہ. سارا مجمع بول کے کلمہ پڑھ کے مسلمان ہو گیا. کیوں؟ معافی دی تاثیر ہے.